الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ یا ایھا الذین آمنوا اے ایمان والو استعینوا بالصبر والصلاۃ مدد حاصل کرو صبر اور نماز دے نال بے شک اللہ صبر کرن والیاں دے نال ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات جڑے اللہ دی راہ اندر شہید کر دیتے جان انہوں مردہ مت کہو بل احیاء بلکہ او زندہ نے ولکن لا تشعرون لیکن تسی انہاں دی زندگی دا شعور نہیں رکھ دے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ اور البتہ ضرور اسی تواڈی آزمائش کرانگے کسی بھی چیز نال من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات ڈر بھوک مالاں دی کمی پھلاں دی کمی اور جاناں دی کمی دے نال خوشخبری دیجئے صبر کرن والیاں الذین اذا اصابتہم مصیبہ انہاں مصیبتاں دے وچوں کوئی ایک مصیبت کسی نو پہنچ دیئے تے لوگ آندے نے انا للہ و انا الیہ راجعون بے شک اسی بھی اللہ واسطے ہاں اور اللہ دی طرف واپسی پلٹنے والے ہاں سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم رب زدنی علما اللہم وفقنی لما تحب وترضی اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا واجب الاحترام بزرگوں ساتھیوں عزیز بھائیوں محرم الحرام دا مہینہ گزر رہا ہے جدی اج 12 تاریخ ہے اور اس دی 10 تاریخ نو ایک بہت بڑا حادثہ بہت بڑا سانحہ مسلمانہ تے اور بالخصوص خاندان پیغمبر تے جو واقعہ کرب و بلا دے عنوان تے معروف اور مشہور ہے یہ واقعہ کربلا جتھے ظلم دی ایک داستان رقم کیتی گئی اور ظلم دی انتہا کیتی گئی
کہ جس دے اندر 6 مہینے تو لے کے ایک معصوم ننی کلی اور پھل خاندان پیغمبر دا جوان اور بوڑھے تک بڑی بے دردی دے نال اور بڑی صفاقی دے نال اینا لائنا اینا مجرمہ نے اور اینا بدبختہ نے بدبختی دی انتہا کر دی تھی۔ 10 محرم ذرا تاریخی حوالے دے نال میرے نال چلیے اور بالخصوص ساجدہ خطبہ جمعۃ المبارک ذرا جاگ کے بیدار ہو کے توجہ دے نال اور پورے دھیان دے نال سماعت فرماؤ۔ رجب دے مہینے تے لے کے محرم دے مہینے تک دیکھیے، گنتی کیجئے، شمار کیجئے کتنے مہینے بنتے ہیں اور کتنے مہینیاں دا سفر ہے میرے امام دا اور امام دے خاندان دے لوگاں دا۔ توجہ کیجئے، پہلے نمبر تے رجب دا مہینہ، پھر اس تو بعد شعبان دا مہینہ، پھر اس تو بعد رمضان دا مہینہ، پھر چھوٹی عید والا شوال دا مہینہ، اس تو بعد پھر ذوالقعدہ دا مہینہ، 6 نمبر تے آ گیا ذی الحج دا مہینہ اور 7ویں نمبر تے آ گیا محرم دا مہینہ۔ کنے مہینے؟ جاگو ذرا میرے نال، کنے؟ 7 مہینے۔ یزید تخت خلافت تے بیٹھے، انہیں پیغام بھیجیا مدینے دے گورنر ہوں کہ مدینے دے لوگاں دے کولوں میری بیعت لے۔ کچھ لوگاں نے بیعت کر لی، کچھ لوگاں نے بیعت نہ کیتی، جن وچوں جلیل القدر صحابہ کرام بھی شامل نے بیعت نہ کرن والیاں دے اندر، اور انہاں وچ میرا امام حسین بھی شامل۔ میرے امام نے انہاں دے کولوں مہلت مانگ لی ایک رات دی، تے جتوں میں سفر دا آغاز کیتا جی 15 رجب دی تاریخ، ایدو میرے امام نے مدینہ چھڑیا، رجب دی 15 تاریخ میرے امام نے مدینہ چھڑیا، اور میرے امام 15 رجب نو مدینیوں نکل دینے تے اگلا مہینہ آ جاندہ ہے شعبان دا۔ شعبان دے مہینے دے اندر میرے امام مکہ مکرمہ چاہ جاندے نے۔ یہ دیاں ابتدائی پہلی ہی تاریخاں سن جدو میرے امام مکہ مکرمہ چاہ جاندے نے۔ جدو مکہ مکرمہ پہنچے نہیں تو کیڑا مہینہ ہے؟ شعبان دا، بولو، شعبان دا مہینہ۔ اور مکہ مکرمہ دے اندر شعبان دا مہینہ میرے امام دا گزریا، اگے رمضان دا مہینہ میرے امام دا مکہ مکرمہ دے اندر گزریا، اگے شوال دا مہینہ یعنی کہ چھوٹی عید میرے امام دی مکہ مکرمہ دے اندر گزری، اگے شوال تو بعد ذی القعدہ دا مہینہ میرے امام دا گزریا، اور پھر اودے تو بعد ذی الحج دا مہینہ۔ اے 5 مہینے میرے امام دے مکہ مکرمہ دے اندر گزرے۔ کنے؟ 5 مہینے۔ اگے 6واں مہینہ جڑا ہوندا ہے وہ محرم دا مہینہ ہے، ذی الحج
اور اگے محرم دا۔ میرے امام مکہ مکرمہ دے اندر نے تے تسی یہ کہہ لو کہ کم و پیش میرے امام نے کوئی 6 مہینے جڑے نے یا 5.5 مہینے مکہ مکرمہ دے اندر گزارے تے کوفے دے لوکاں نو پتہ لگ گیا کہ امام نے مدینہ چھڑ دیتا ہے۔ جتھے میرا امام وسدا سی پیا، توجہ کریا جی، جتھے میرا امام وسدا سی پیا او میرے امام دے نانا پاک دا شہر ہے، یعنی روضہ رسول دے گوانڈ وچ زندگی گزاری میرے امام پاک نے سلام اللہ علیہ، زندگی گزاری۔ پہلا وقت گزریا ہے، توجہ کریا جی ذرا، پہلا وقت گزریا ہے میرے امام پاک دا اپنے بابا جان حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے نال کوفے دے اندر، کتھے گزرے؟ کوفے دے اندر، کیونکہ علی المرتضیٰ اپنا دار الخلافہ جڑے نے وہ مدینے چ اٹھا کے تے کوفے لے گئے سن، کوفے دے اندر گزرے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دی میرے علی پاک دی شہادت ہوئی کوفے دے اندر۔ علی پاک دی شہادت تو بعد اس خلافت دی مسند دے اتے تے خلافت دے تخت دے اتے بیٹھ گئے میرے علی پاک دے بڑے بیٹے تے دوسرے بڑے امام جنہ دا نام ہے امام حسن رضی اللہ تعالیٰ عنہ، او خلافت دے بیٹھ جاندے۔ اینا دی آپس اندر ہو جاندی ہے صلح۔ انشاءاللہ کوشش کر کے تے میں اگلے جمعے دی پوری داستان سناواں گا۔ امیر معاویہ دے نال تے حضرت امام حسن دی صلح ہو جاندی ہے، او دے تو بعد میرے امام پاک جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ علیہ اپنے خاندان نو لے کے کوفے دے وچوں تے میرے امام پاک مدینے چ آ جاندے نے، نال حضرت امام حسین بھی نے۔ حضرت امام حسن سلام اللہ علیہ اپنے آخری ایام دے اندر اور آخری ویلیاں دے اندر اپنے چھوٹے بھائی حضرت امام حسین نو اپنے کول بلا کے فرما لگے، مینوں انج معلوم پیا ہوندا ہے کہ جڑا شہر اسی چھڈ کے آئے ہیں نا تے جس شہر دے اندر ساڈے بابا دا مدفن ہے، جیڑا شہر اسی چھڈ کے آئے ہیں جس شہر وچ ساڈے بابا تو لے کے ساڈے نال بڑیاں زیادتیاں ہوئیاں نے، مینوں انج لگدا ہے کہ وہ شہر دے لوگ دوبارہ تینوں بلان گے، اے حسین تینوں دوبارہ بلان گے۔ جڑے سمجھدار لوگ ہوندے نے، دانا و بینا لوگ ہوندے نے، وہ لوگ دور اندیش ہوندے نے، اپنے عقل اپنے فہم اپنے فراست دے اعتبار نال کچھ باتاں جڑیاں نا جی انہاں دا تجرباتی جڑا نا جی وہ رزلٹ قوم دے سامنے رکھ دینے۔ مینوں انج لگدا ہے کہ کوفے والے تینوں بلان گے تے میرے ویرا تینوں پتہ ہے میرے نال جو ہویا ہے، میرے بابا علی پاک نال جو ہویا ہے، تیرا ہن کوفے جانا بندا۔ توجہ، میرے امام پاک پہنچ گئے 5.5 مہینے مکہ مکرمہ دے اندر رہ رہے ہیں۔ بیت اللہ دے اندر میرے امام دیاں نمازاں، بیت اللہ دا طواف میرے امام پاک روزانہ دی بنیاد دے اتے کر رہے ہیں۔ اللہ دیاں عبادتاں ہو رہی ہیں، ریاضتاں ہو رہی ہیں، اللہ دا ذکر و اذکار ہو رہا۔ ہن کوفے دے لوکاں والوں خط آنے شروع ہو گئے، بندے آنے شروع ہو گئے کہ اے حسین ابن علی، اسی تیرے بابا علی دے نوکراں، اسی ساڈیاں اکھاں پیاں ترس دیاں نے، اسی تیرے دیدار دا شوق رکھنے ہاں، لہذا تو ان کر کے فی الفور سارے کل کوفے پہنچ جا۔ وہ بات ہو گئی جڑی حضرت امام حسن نے اپنے چھوٹے بھائی نو کہی سی۔ ایک دن بھی خط آیا، دوسرے دن خط آیا، اگلے دن خط آیا، پھر خط آیا، پھر خط آیا، پھر خط آیا۔ حضرات خطا دا ایک پورا تانتا بن جاندہ ہے، مسلسل ڈاکیے خط لے کے آ رہے ہیں۔ کنے خط نے تاریخ لکھا کہ 12,000 خط جیڑا مکہ مکرمہ میرے امام پاک حسین نو ملے۔ کنا 12,000 خط۔ آ جائیے، اسی تواڈے منتظر ہاں، تواڈا دیدار کرنا چاہنے ہاں،
ساڈے بچے بھی تواڈے نوکر جی جویں عام طور تے کوئی جملہ بول دینا پادشاہ ساڈی کیڑی گل کردے ہو اور میں کی میرے تے بچے بھی تواڈے نوکر نے عام بندے یہ سمجھ لو کہ جملہ اتوں ہی ٹریا ہے اور سرکار ساڈے تے بچے بھی تواڈے نوکر نے ساڈے بچے بھی تواڈے منتظر نے 12,000 خط ملن تو بعد میرے امام نے مکہ چھڈن دا پروگرام بنا دیا کوفے جان دا ارادہ کر لیا توجہ میرے امام نے ارادہ کر لیا چند ایک ساتھیاں دے سامنے یہ اظہار بھی کیتا اپنے خاندان دے لوگوں نے کیا کہ تیاری بھی کر لو ہون میرے امام دے سامنے کچھ لوگ سامنے پیش ہو گئے انہوں نے امام پاک جناب حسین ابن علی سلام اللہ علیہ ہما انہوں نے سامنے آ کے کہنے لگے ساڈا مشورہ ہے کہ تانوں کوفے جان دی لوڑ تانوں کوفے نہیں جانا چاہیے اور بھیا دیکھو 12,000 خط آئے لوگ میرے منتظر نے میرے دیدار دا بڑا انہوں نے شوق ہے مینوں اپنی آنکھاں دے سامنے دیکھنا چاہتے ہیں لوگوں نے کہا امام صاحب سانوں کوفے دے وچوں کدے بھی خیر دی خبر نہیں آئی کوفے دے وچوں کدے بھی خیر دی خبر نہیں آئی اس واسطے سانوں انج پہ لگتا ہے کہ تسی بھی جاؤ گے تو خیر نال واپسی نہیں ہونا نہ جاؤ کہنے لگے نہیں میرا جانا بن گیا لوگوں نے مشورہ دیتا کہ جانا بنتا ہے نا تو پھر انج کرو اپنا سفیر بھیج کے پہلا حالات دا جائزہ لے لو میرے امام پاک نے اپنے چچا زاد بھائی حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ نے بھیجیا اپنا سفیر بنا کے کوفے ول کہ جائیے جا کے اتوں دے حالات کا جائزہ لیجیے اور پھر مینوں پیغام دینا میں پھر تواڈے پیغام تو بعد میں پھر تواڈے پیچھے آ جاؤں گا جو تواڈا میسج اور پیغام ہوئے گا حضرات توجہ کرنا حضرت امام مسلم بن عقیل جدوں پہنچ دینا کوفے دے اندر پہلے دن لوگوں نے والہانہ استقبال کیتا لوگاں شادیانے بجائے خوشی کا اظہار کیتا آج کچھ لوگ پھر اگلے دن زیادہ حتیٰ کہ تاریخ اندر لکھیا ہے کہ مسلم بن عقیل دے پیچھے انہاں دے ہاتھ تے امام حسین دی بیعت کرنے والے لوگوں دی تعداد 40,000 ہو گئی جدوں امام مسلم بن عقیل نے یہ ویکھیا نا آئے ہائے تے میرے امام مسلم بن عقیل نے فرمایا اپنے بھائی نواسہ رسول اور جنتی شہزادہ حضرت امام حسین نے خط لکھیا آ جاؤ سچی گل ہے کہ جویں انہوں نے خط لکھے نے تواڈے بڑے دیدار دا شوق رکھنے والے نے لہذا آ جاؤ اتھے کوفہ دے اندر حضرت امام نے اے پیغام اپنے مکے دے دوستاں دے سامنے رکھیا تے فرما لگے دیکھ لو ہن تسی خطا تو بعد اے میسج بھی آ جاندا لہذا میرا ہن جانا بند ہے لوگوں نے پھر بھی روکیا آخر میرے امام نہ باز آئے اپنے اس ارادے تو ارادہ کر چکے سن حضرات میرا امام ارادہ نہیں سی کرتا بلکہ اے اللہ دی جو تقدیر الہی او دا فیصلہ ہو چکیا سی اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن آپ آرام فرما سن نیند دے اندر سن اور میرے محبوب علیہ السلام ایویں آپ دی جدوں نیند جاگ تو آپ بیدار ہوندے نے جاگ دے نے نیند تو تے رب دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں پاکاں دے اندر آنسو جاری نے ویکھیا نہ جدوں ام سلیم نے محبوب جی کی ہویا کیوں رو رہے ہو تواڈیاں اکھاں دے اندر آنسو نے تے اینے غمگین نظر کیوں ہوندے جے آقا مدنی کریم علیہ السلام نے فرمایا انہیں میرے کول فرشتہ آیا ہے انہیں مینوں اللہ دی طرفوں پیغام دیتا وحی الہی ہے میرا حسین جڑا او اس
زمین دے اندر شہید کر دیتا جائے گا۔ حضرت امام حسین دی شہادت دی خبر میرے اللہ نے بذریعہ وحی خواب چ اپنے پیغمبر نو سنا دیتی، اور نبی دا خواب اللہ دی وحی اور حقیقت تے مبنی ہوندا ہے۔ پھر میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے اپنے انہاں ساتھیاں نو مخاطب ہو کے فرمایا، مینوں تے جبریل نے اس زمین نو بھی، اس زمین دی مٹی بھی پیش کر کے بخا دیتی ہے، اور او انج کر کے مٹی پیش کیتی ہے جبریل نے کہ او مٹی خون آلود ہے، یعنی او تے میرے حسین دا تے حسین دے خاندان دا خون مکس ہو گیا ہے۔ خون مکس ہوئی مٹی میرے محبوب دے سامنے انج پیش کر دیتی جاندی ہے، تے میرے آقا مدنی کریم علیہ الصلوۃ والسلام اپنے ساتھیاں نو تے جناب امام پاک حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو بھی اے خبراں دیندے نے، تے نال میرے آقا فرماندے نے علی پیاریا میری ایک گل یاد رکھ لئی جی محبوب جی فرمائیے، اجے اے معصوم بچہ کو 50 سالاں دے میرا حسین اجے اینو شاید انہاں گلاں دی سمجھ نہ آوے، جدوں جوانیاں مانے گا تیرے نال دوڑن بھجن والا سن بلوغت تے پہنچ جائے گا۔ پھر میرے ایسے حسین نو پیغام دے دینا کہ نہر فرات دے میرے حسین تینو شہید کر دیتا جائے گا، توجہ کر دے جانا تے اے میرے حسین اس مقام تے صبر دا دامن نہیں چھڑنا، صبر دا دامن تھام کے رکھنا، صبر کری اے میرے امام علی رضی اللہ تعالی عنہ۔ پھر چونکہ کوفے دے اندر میرے امام علی دا مقام ہو گیا، ٹھہراؤ میرے امام علی دا کوفہ پاک دے اندر علی المرتضی رضی اللہ تعالی عنہ چل دیا نہر فرات دے کنارے چل دینے پہ قافلہ میرے علی دے نالے، اس قافلے دے اندر جوان شیر میرے علی دی فوج دا جدا نام حضرت حسین ابن علی ہے رضی اللہ تعالی عنہ، تے جدو نہر فرات ویکھی نا دے کنارے چل دیا میرے علی پاک رضی اللہ تعالی عنہ نو اپنے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم دیا گلنا یاد آ جاندیاں نے، آپ اعلان کر دینے یا ابا الحسن یا ابا عبداللہ، اے ابو عبداللہ، امام حسین دی کنیت ابو عبداللہ، یا ابا عبداللہ آواز دیتی بابا جان نے، تے جناب امام حسین جلدی دے نال دوڑ کے اپنے باپ دے قدماں جو پیش ہو جاندے نے، جی بابا جان تھوڑی آواز آئی میں حاضر جی، لبیک وسا گئی میرے امام علی رضی اللہ تعالی عنہ، حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ اپنے چھوٹے صاحبزادے اپنے جگر دے ٹکڑے جنت دے شہزادے نو واز تے نصیحت کرنا شروع کر دیتی ہے، یکدم اگلی گل نہیں پہ سنام دے کچھ اس موقع تے اس لیول تے لے آ رہے نے، آخر بات کر دیا اس مقام تے آ جاندے نے، میرے پیارے علی فرما دے نے اے میرے بیٹا حسین جی بابا جان حکم فرمائیے، کافی دیر تو نصیحتاں پہ کر رہے ہو، لگتا ہے کوئی خاص بات کوئی خاص معاملہ ہے، میرے علی پاک فرما دے نے ہاں بیٹا حسین خاص معاملہ ہے، مینوں گل یاد آ گئی ہے تے اپنی گل نہیں تینوں میں سنا لگا، میں تینوں اپنے پیر تے اپنے مرشد محمد پاک دی گل سنا لگا، بلکہ ہونا دا فرمان تینوں میں سنا لگا، تیرے نانا پاک محمد رسول اللہ دی گل ہے، اللہ اکبر کبیرہ۔ آئیے حضرات را توجہ کر دے جانا، میرے نانا پاک دا کی پیغام ہے بابا جی، میرے علی پاک فرما دینے اے میرا بیٹا حسین، اے نہر فرات دا کنارہ ہوئے گا، اے تھے دائیں بائیں تینوں تیرے خاندان سمیت شہید کر دیتا جائے گا، تے میرا بیٹا حسین تیرے نانا جان دا پیغام ہے، خاص کتے موقع تے میں جدوں موقع مناسب سمجھا میں تینوں پیغام دے دیا کہ تیرے نانے دا پیغام ہے، حسین صبر کری، حسین صبر کری،
تیرے نانے دا پیغام ہے تے جس نانے دے اتے قرآن نازل ہویا او قرآن دیا تا میرا ایمان وے میرے حسین دے سینہ پاک دے اندر بھی محفوظ نے میرے حسین بھی او یاد نے میرے حسین دے رضی اللہ تعالی عنہ اونا دی زبان پاک دے کئی برا اونا دا ذکر آیا ہوئے گا اونا آیتان دی تلاوت کیتی ہوئے گی اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین او ایمان والےو اگر کوئی حادثہ پیش آ جاندہ ہے اگر کوئی معاملہ پریشانی دا مصیبت آ جاندہ ہے صبر کرے آجے تے اللہ صبر کرنے والے آندے نال صبر کرے آجے اللہ صبر کرنے والے آندے نال اے میرے پیارے علی نے اپنے لخت جگر اپنے چھوٹے بیٹے نو پیغام نہ دینا نہ جاندہ اور اپنے نبی مرشد پاک محمد علیہ السلام دا پیغام دے دیتا ہے حضرات توجہ کرے آجے میرا ایمان اور یقین ہے اے دنیا دا نظام درم برم ہو سکتا ہے اے آسمان دا سورج پہ چمکتا ہے اے دی روشنی ختم ہو سکتی ہے رات دے ٹائم تے آسمان دا چن چمکتا ہے اے دیاں روشنیاں ختم ہو سکتیاں نے ہر پاسے اندھیرا چھا سکتا ہے آسمان بھی ٹوٹ سکتا ہے زمین پھٹ سکتی ہے پر یاد رکھی میرا پاک امام حسین کدے بھی اپنے نانے دی خلاف کردہ میرا پاک حسین کدے بھی اپنے نانے دے خلاف جو کیا جو نبی اپنے نانے دی گود بیٹھ کے تربیت نہیں ہے میرے حسین نے اپنے نانے دی تربیت نو کدے ضائع ہاں درس یہ وے پیغام یہ وے اللہ اکبر کبیرہ حضرات توجہ کرنا میرے امام پاک پیغام لے لیندے نے تے قبول کر لیندے نے حضرات پھر دا عملی مظاہرہ بھی میدان کربلا اندر میرے حسین نے اپنے خاندان دیا لوگاں نو جمع کر کے بھی فرما دیتا خود ادھے عمل کر کے بھی فرمایا حضرات آئیے ذرا توجہ کرنا خط آیا 12,000 پھر سفیر بھیجیا مسلم بن عقیل تے 40,000 کوفیاں نے بیعت کر لئی پیغام مکے وچ پہنچ دے تے میرا حسین اعتبار کر لیندے بولو میرے حسین نے اعتبار کر لیا اس واسطے آمدے نے پاویں میرا امام حسین ہوئے تے پاویں میرا امام علی ہوئے تے پاویں امام الانبیاء محمد پاک ہوئے لوکاں دے دلانو رب تو سوا کوئی بھی نہیں جاندا جے لوکاں دے دلانو جان دے ہندے نبیاں دے امام خاتم النبیین جناب محمد صلی اللہ علیہ وسلم تے میرے نبی دے کول ایک قبیلے تے لوگ ہندے نے آکے اونا نے جھوٹی موٹی اسلام دا دعویٰ کر دیتا نال نبی نو کہہ لے گے تواڈے اسلام دا سانو کو سبق دین والا تواڈے اسلام دا درس دین والا تواڈے اسلام دیاں باتاں سانو سنان سے سکھان والا اسلام دی تعلیم دین والا سانو بھی کو اپنا عالم دیو اپنا خطیب دیو اپنا قاری دیو اونا تے اعتبار کر لیا کنے جیڑا کائنات تو سب تو اچھا بھی ہے تے کائنات تو سب تو سچا بھی ہے تے دل دا صاف بھی ہے انہیں اعتبار کر لیا امام الانبیاء جناب محمد رسول اللہ نے اعتبار کر لیا تے انہاں تے اعتبار کر دیا اپنے 70 بہترین کاری انہاں دے حوالے کر دیتے 70 کاری میرے پیغمبر نے اونا دا اعتبار کیتا اونا دے حوالے اینا بے ایمانہ نے اگے جا جدو مدینے دا باٹر مک دے اوتھے اونا نے بندے کھلارے کے جسوس بھیجے کہ اسی نبی دے کاری بہترین تیار کر کے جڑے نبی دے تیار شدہ نے جنہ دی تعلیم نبی نے کی تھی جنہ دی تربیت نبی نے کی تھی جنہ نو پڑھایا سکھایا میرے نبی نے
انج سمجھو کہ میرے نبی دی کمائی میرے پیغمبر دے شاگرد بہترین کاری 70 دی تعداد اندر جدو مدینے دا بارڈر کراس ہوتا ہے اس پہاڑ دے دائیں بائیں پہاڑ دی اینا پتھران دی اوٹ اندر اینا بیمانہ نے اپنے بندے چھپائے ہوئے نے جائیں اے نبی دے کاری پہنچ دینے ادھر تیران دی بارش برس دیئے تے میرے نبی دے 70 کاری شہید کر دیتے جان دینے جدو مدینہ پاک اندر خبرہ پہنچ دیا نے میرے آقا دیا کھانڈول پیندیا نے میرے آقا زارو قطار رون لگ پیندے نے میرے نبی دی کمائی لٹ گئی لوگوں میرے نبی دی جمع پونجی لٹ جام دیئے تے میرے نبی نے اس ریل تے زکوان قبیلے دا نام لے کے فجر دی نماز چکمی پورا مہینہ قنوت نازلہ پڑی نبی نے انہا واسطے بددعا کی تھی انہا واسطے بددعا کی تھی میرے محبوب پیغمبر علیہ السلام نے نارضہ کی تیاں نے جڑے انج دے صاف دل والے ہندے نے اعتبار کاری لیندے نے بولو اعتبار پھر اعتبار کرنا پہندا بھائی اعتبار کرنا پہندا جدوں لوگ سازشہ کرن والے دے دل دے اندر کی میل رب جاندے بندے شکار ہو جاندے نے جنہوں کرنا پھوسیاں مار دینے تو لوگ ہونا دے اگے تیار ہو جاندے نے حضرات ہونے پہندے میں پوچھنا تو انہوں دسو یہ میرا بابا آدم اعتبار نہ کر داتے کدو جنت چو باہر نکل دا توجہ ہے کہ کوئی نہ میرے بابے آدم نے اعتبار کیتا کہ کوئی نہ انہیں کیا سی رب نے ایمیں تینوں منع کیتا ہے یہ تو کھا جائیں گا تے جنت چ رہیں گا کدے بھی نہیں نکلے گا یہ تو کھا جائیں گا تے تو فرشتیاں دے اندر شامل ہو جائیں گا لوگوں میں اعتبار نے کیتا میرے بابا جی آدم نے قرآن ذکر کرتا وَقَاسَمَهُمَا إِنِّي لَكُمَا مِنَ النَّاصِحِينَ اے شیطان ابلیس بے ایمان قسمہ کھان لگ پہندے او بابا منو اللہ دیاں قسمانی میں تو آڈا خیر خاتے ہمدرد بولو میرے بابے آدم نے اعتبار کر لیا بابا جی آدم نے اعتبار کر لیا جڑے صاف دل دے لوگ ہندے نے انہاں نوں کی پتا اگلے بندے دے دل وچ کنی میل ہے کنی منافقت ہے کنی بے ایمانی ہے جڑے صاف دل دے لوگ ہندے نے او کول بہ جاندے نے اعتبار کر لیندے نے حضرات اعتبار کر لیا تے میرے بابا یعقوب نبی نے اعتبار کر لیا پتر آ کے تے آکے آندے نے اپنے ابو نو ابو جی کی گل ہے 24 گھنٹے یوسف نو گود وچ بٹھائی رکھ دیو اینو بھی کدے گود چوں باہر کڈیا کرو ساڈے نال پہ جو جنگل دے اندر دوڑے گا بھجے گا اور اوتھے شکار دے اندر ساڈے نال شریک ہوے گا جسم توانا ہوے گا تندرست ہوے گا صحت مند ہوے گا چست ہوے گا چلاک ہوے گا سستیاں ساریاں مک جان گیاں جسم دے اندر طاقت آ جائے گی انج دیاں گلاں پہ کر دینے تے نالے آندے نے ابو جی یہ تسی پیار کر دیو تے اسی بھی کرنے آنا ویکھو گل وے یہ تہاڈا پتر ہے تے ساڈا بھی پرا ہے بولو یوسف دے پرا ساز باز کر کے پلاننگ بنا کے ابو دے نال ابو کولو یوسف لے گئے جناب یعقوب نے اعتبار کیتا کہ کوئی نہ بولو یار جناب یعقوب نے اعتبار کر لیا تے جناب یوسف بھی اعتبار کر لیا نبی یعقوب نے تے ہون والے وقت اندر جناب یوسف بھی نبوت دا اعلان کرنے والے نے اے بھی نبی ہے تے او بھی نبی ہے دوویں نبی اعتبار کر گئے اور نبیاں نو جدو نہیں پتا اگلے بندے دے دل دا تے آج دے دور وچ بیچارے انجان بندیاں نو کی پتا ہے کہ جڑا سانو گلاں پہ سناندا ہے تے دل چ کی ہائے ہائے سادہ لوگ شکار ہو ہی جاندے نے سادہ لوگ شکار ہو جاندے نے اور بھائی انہاں چڑیاں نو کی پتا ہے
کہ ایس پیلی دے وچ جتھے تھلے دانے نے نال جال بھی بیچارہ بچھیا ہویا ہے، اسی جانا دانا کھان واسطے اے شکاری دے جال شکار ہو جاواں گیا۔ حضرات آئیے دا توجہ کر دے جانا، میرے امام نو کی پتہ ہے نہ بے ایمانہ نے اے نہ دیا پلانگاں دے نہ دے منصوبے کی نے۔ حضرات دا توجہ کر دے جانا، عبداللہ بن زبیر مکہ مکرمہ اندر موجود نے، او بھی منتہ پہ کر دینے ترلے پہ کر دینے، میرے امام نہ جایا جے کوفے وال نہ جایا جے، میرے امام اندر نے 12,000 خاتے، میرے ویر مسلم دا بھی مینو میسج پیغام آ چکے ہیں۔ حضرت عبداللہ بن عمر نے حضرت عمر بن خطاب دے بیٹے آندے نے یا امام الحسین تسی نہ جایا جے، سانو خیر دی خبر نظر نہیں پہ ہوندی، دیگر اور بھی لوگ حضرت امام دے گئے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ جڑے میرے امام حسین دے نبی دی طرف ماموں لگ دے نے، نبی دی طرف جے نبی دا رشتہ ویکھیا جائے تے ادھروں علی رضی اللہ تعالیٰ عنہ رشتے دے نال بھی چچے والا رشتہ بھی بندا ہے تے ماموں والا رشتہ بھی بندا ہے، اے بھی اگے آ جاندے نے، اگے کو اور بھی دیوانہ آ جاندا ہے، او آندا میرے امام میں تیری سواری دے اگے لیٹ جاواں، میں تیری سواری اگے لیٹ جاواں، پر مینوں انج لگدا ہے کہ تو ارادے پکے کر بیٹھا میں۔ میرے امام حسین نکل پیندے نے اگے، پھر انہاں سارے اللہ والیاں نے، نبی دیا صحابیاں نے، انہاں بزرگ ہستیاں نے کیا امام صاحب نو، امام صاحب جے کوفے جانا ہی چاہندے ہو اینا عورتاں تے اینا معصوم بچیاں نو لے کے نہ جاؤ، آپ جلے جاؤ، جوان جوان لے جاؤ نال اپنے، کلیل شیر لے جاؤ اپنے نال، جرنی بہادر دلیر لے جاؤ اپنے نال، جدو تم دے حالات سازگار دیکھو گے پھر کوئی بندہ بھیجنا تے تواڈے بچے بیوی تواڈے نال اوتھے کوفے دے اندر پہنچ جان گے۔ حضرات آئیے ذرا توجہ کرنا، میرا امام نکلیا مکہ مکرمہ دے وچوں ذی الحج دے مہینے دی 8 تاریخ، کنی ہن توجہ کرنا، شعبان دے مہینے چ پہنچے، شعبان دا مہینہ 1، رمضان دا مہینہ 2، ہاں جی اگے شوال دا مہینہ 3، اگے ذی القعدہ دا مہینہ 4، اگے ذی الحج دا مہینہ 5واں مہینہ آ گیا ہی، تے 5واں مہینہ ذی الحج دا میں گرد کیتی ہے میرے امام نے مکہ پاک چ کنے مہینے گزارے؟ تقریباً 5-5.5 مہینے۔ اے ذی الحج دے مہینے دی 8 تاریخ ہے، اور ایتھے جڑے مکہ مکرمہ چ لوگ موجود سن اے سلائی والے کپڑے اتار دینے پے، اے ذی الحج دے مہینے دی 8 تاریخ ہے، بڑی اہم تاریخ ہے، بڑی خاص تاریخ ہے۔ اے عام بندے بھی جڑے نے وہ اپنا سلا ہویا لباس پہ اتار دینے، ان سلا لباس پہن دینے پے، جنہوں احرام دا لباس آندے نے، حج دیاں تیاریاں ہو رہیاں نے۔ 8 ذی الحج نو لوگ مکے چو نکل کے منہ دے میدان دی طرف جا رہے ہیں، ادھروں 8 ذی الحج نو 8 ذی الحج نو توجہ کری، 8 ذی الحج نو میرا امام نکل دا مکہ پاک وچوں، لوگ جدو حج دی تیاری واسطے مکہ پاک چ احرام بن دینے پے، کئی احرام بن کے مکے چو نکل چکے نے تے منہ دے مقام دی طرف پہنچ چکے نے، کئی پہنچ چکے نے، کوئی راہ وچ نے، کوئی مکے وچ۔ حضرات دا توجہ کری تے میرے امام نے کوفے وال جان دیاں تیاریاں کر لیا۔ حضرات ذی الحج دے مہینے دی 8 تاریخ جدو میرے امام مکہ پاک چو نکلے نے تے محرم دی 2 تاریخ جدو میرا امام کربلا چ پہنچ جاندے۔ اندازہ کری کنا عرصہ، ذی الحج دے مہینے دی 8 تاریخ، اگلا مہینہ محرم دا، محرم دی 2 تاریخ، یعنی پورے 3 دنوں دے وچوں 6 دن کر لو، باقی 24 دن 24 دن لگے نے میرے امام نو، 24 دن لگے میرے امام نو کربلا دے اندر پہنچ دیا۔ توجہ کری ذرا، کربلا تو پہلا ایک مقام قادسیہ ہوندہ ہے، توجہ کری،
مقام کربلا تو پہلا مقام قادسیہ ہوں اس قادسیہ تو سیدھا رخ کوفے ہوئے. میں تینوں پوچھنا چاہنا ہوں جدو میرا امام مکے پاک چو نکلیا تے کتھے جانا چاہتے ہیں؟ کتھے جانا چاہتے ہیں؟ سدیا کنا بولو یار. میں کدے ایڈا کہے دا مجمع ٹھلا نہیں دیکھا جڑے تسی ہو. اجے بھی ادھے بندے ستے ہیں. میرا امام پاک کوفے والیاں بلایا کتھے جانا چاہ رہے سن؟ کوفے. تے کوفے تو تقریباً 12 یا 15 میل پہلا مقام میں قادسیہ. اوتھے میرے امام پہنچ دینے تے اگے اینا کوفیاں دے بھلوں 4000 دا لشکر سامنے کھڑا ہے. اس لشکر دا سپاہ سالار عمر بن سعد انہیں پوچھیا جناب امام صاحب کدھر دیا تیاریاں؟ انہیں کہا جناب میں کوفے جانا ہے. امام صاحب آدھے میں کوفے جانا چاہنا. عمر بن سعد جڑا اس 4000 فوج دا سپاہ سالار پوچھ دے کیوں وجہ سبب کیوں جانا چاہ رہے ہو؟ تو انہوں پتہ نہیں نہ کوفے دیا لوگاں دا. امام صاحب نے فرمایا میں نو اے نہ بلایا ہے. میں امام نو پوچھن والے پوچھیا تو آڈے کل کی پروف ہے؟ میرے امام نے مقام قادسیہ دے بورے کھول دیتے نے 12000 خط سامنے رکھ دیتا. عمر بن سعد انہوں نے کہا میں ایوے تھوڑا آیا لوکاں دے بلاوے دے ایوے 12000 خط انہاں کوفی لوکاں دا میں اس مقام تے آیا انہاں دے بلاوے تے آیا. عمر بن سعد آندے نے میرا مشورہ واپس چلے جاؤ. راہ دے اندر ایک تاریخ والے نے لکھیا ہے 18 منزلہ میرے حسین دیا ایتھوں مکہ مکرمہ تو لے کے کربلا تک پہنچن دیا 18 منزلہ نے. دوسری تاریخ والے لکھا 40 منزلہ چھوٹے چھوٹے بھی راہ دے اندر سٹاپ پا کے جڑے مین سٹاپ نے جنہوں منزلہ اس دور دے اندر راج سرائے بڑی ہندی سی تے مسافر راتاں نو تھے قیام کر دے. حضرات توجہ کرنا 18 منزلہ ایک تاریخ دے اندر 40 منزلہ اینا 40 یا اینا 18 منزلہ تے راہ دے اندر بھی کئی لوگ ملتے ہیں بلکہ ایک منزل تے پہنچے تے اوتھے کسے خبر دین والے نے خبر دے دی تھی امام جی تو آڈا سفیر جڑا کوفے جے بھیجیا سے مسلم بن عقیل سلام اللہ علیہ بے دردی دے نال شہید کر دیتا گیا ہے. میرے امام بہ جاندے نے انا للہ و انا الیہ راجعون پڑھ دینے تے نال میسج ملدا میرے ویر اے میرے امام حسین کوفے نہ آئیے نہ کوفے دے لوگاں نے بے وفائی کر دیتی ہے. کوفے نہ آئی انہاں کوفے دے لوگاں نے بے وفائی کر چھڑی ہے. میرے امام آم دینے لوگوں میں ہلکی کراں لگ جا اللہ دی تقدیر والا معاملہ غالب آ گیا ہے. میں نو ہڑو تھے جانا ہی پہے گا. میں دسیا کہ چونکہ پیغمبر نے بشارتہ دے دی دیا ایڈوانس پیغمبر نے دے دیتا کہ میرے نواز حسین نو شہید کر دیتا جائے گا. اس علاقے دی مٹی بھی پیغمبر نو دکھا دیتی گئی. نال دسیا گیا نہر فرات دا کنارہ ہوئے گا جتھے میرا امام حسین شہید کر دیتا جائے گا. حضرات مقام قادسیہ دے میرا امام حسین پہنچ دے اوتھے اوہناں نو 12000 خط پیش کیتا جاندا ہے. حضرات توجہ کرنا ادھروں کوفہ نیڑے ہوئے تے اس مقام قادسیہ دے عمر بن سعد دی 4000 فوج نے اگوں روک لیا کہنے لگے امام صاحب کوفے نہ جایا دے. کوفے دیا لوکاں دیا زباناں تواڈے نال نے تلواراں یزید نال نے. کون کہہ رہا ہے؟ یزید دی فوج دا کمانڈر عمر بن سعد کہہ رہا ہے اینا کوفے دیا لوکاں دیا زبانہ تواڈے نال نے اور اینا دیا تلوارا یزید دے نال نے. بلکہ
اکبر الہ آبادی نے تاریخ لکھی ہے 3 جلداں دے اندر واقعہ کربلا بڑی تفصیل نہ لکھے ہے اوتھے لکھ دینے میدان کربلا دے اندر 2 محرم نو میرا امام پہنچ دینے 10 محرم نو شہید کر دیتا جاندا ہے حضرات 2 محرم تو لے کے 10 محرم تک کنے دن کنے 8 دن نے میرے امام نے اوتھے گزارے کیوں گزارے اے سوال دا توجہ کری کہ اے عمر ابن سعد نے میرے امام نو شہید کرنا ہوندا پچھوں میسج ملیا ہوندا ایک دن نہ لگدا 2 محرم نو 3 محرم نو 4 محرم نو میرا حسین شہید کر دیتا جاندا میرے حسین دا قافلہ لٹ جاندا اللہ دا واسطہ دے کے کہنا میرا سوال ہی میرا امام 8 دن میدان کربلا دے اندر پوچھ 8 دن کربلا کی ہویا 8 دن کربلا دے اندر عمر بن سعد کوشش کردا رہیا حسین واپس چلا جا پھر میرے امام حسین نے فرمایا میریاں 3 شرطاں نے توجہ کری میری تاریخ اندر یعنی اہل سنت والجماعت سنیہ دی تاریخ اندر شیعہ دی تاریخ اندر بالجماع بالاتفاق 3 شرطاں لکھیاں نے جڑیاں میرے حسین نے پیش کیتیاں توجہ کری شیعہ دی کتاب اندر بھی 3 شرطاں نے لیکن پیش نہیں کر دے اس واسطے پتہ لوگو کی پتہ والا کہ چوری زار ہو جانی ہے چور نے پھڑیا جانا ہے اور انج دا بھی تے وقت ہوندا ہے انج دا بھی تے دور ہوندا نا موسیٰ نبی پاک دے زمانے دے اندر ایک بندہ قتل ہو جاندا ہے ایک بندہ ماریا جاندا ہے راتاں دی ہنیریا دے اندر تھوڑا عرصہ گزردا ہے اس بندے دا پتر کوئی نہیں کو تھی ہے تے مالدار ہے اے دا ایک بھرا دا پتر جڑا بھتیجا لگدا ہے انہیں آپ ماریا سی کنوں چاچے نو بولو چاچے نو آپ ماریا تھوڑی دیر انتظار کر دے پھر آپ بھی بے چینی دا اظہار کرنا پیا اپنی قدم دے سامنے اپنی چچا داد بہن دے سامنے کی گل نے میری بہنا میرا چچا جے تک کر نہیں آیا خیر ہوئے انہیں کہا ویر میں نو پتا نہیں اس بے ایمان دا دل فریفت ہے اس بی بی دے اے دا دل آیا سی بے ایمان دا اپنے چاچے دی بیٹی دے اور اپنے چاچے دے مال دے ہوتے دل بے ایمان ہویا ہے دا اس کمینے دا اس واسطے ساتھ بات کر کے نے اپنا چاچا ماریا مخالفہ دے بوئے دے کے جا پا آیا تھوڑا ٹائم گزر دے بے چانی دا اظہار کر دے خبیر دا اظہار کر دے پتہ نہیں میں نو کی پیا ہندے کوئی انجانا کو خبر نہ آ جائے میرے چاچے نال کو ہو نہ گیا ہوئے تھوڑی دیر گزری اے بے ایمان آپ پہ لبنا شروع ہو گیا کدے اس گلی نال اپنے 4 اور بندے نال ملا لے اپنی برادری دے کدے اس بازار کدے اس گلی کدے ادھر اب پیچھے نہیں سی مردا جتھے سٹیا سی نا ساری رات تلاش کر دے آخر اندہ یار ایک گلی رہ گئی اوتھے ویکھیے اوتھے جا کے چاچا پیا ہوندا ہے آپ ہی مار کے سٹے ہیں کی آندا ہے میرے چاچے دے قاتل اے نے جنہ دے بوبے کے چاچے دی لاش جدو اے نہ گھر والے انہوں پتہ لگیا اے منتاں تے ترلے کر دینے خدا دا واسطہ جیسی قاتل نہیں ہن مقدمہ دائر کرنے والا مدعی کون بنیا قاتل خود مدعی بن گیا بولو قاتل خود مدعی بن گیا قرآن گواہے پہلا سپارہ اٹھائیے سورت بقرہ جس نام دے ہوتے آئیے نا جی سورت بقرہ وہ گاں والا واقعہ تے حضرت موسیٰ علیہ السلام نو کہنے لگے جی سانو قتل دا مطلب کہ قاتل نہیں والدہ ملدا پیا قاتل کون ہے لڑائی پہ گئی ہے دو برادریاں دے اندر اے آندے نے قاتل اے برادری دے لوگ نے وہ آندے نے اسی ہے نہیں ہن فیصلہ اللہ نے فرمایا موسیٰ انہوں نے کہو کہ ایک گاں ذبح کرنے کے واقعہ لمبا ہے لیکن یاد رکھو ہائے ہائے جن نے ماریا سی مقدمے دا مدعی بھی مارن والا آپ ہی اور آپ ہی لوگ گواہ بن گئے بلایا 12,000 خط لے کے
میرا حسین قادسیہ دے مقام تے پہنچ جاندا ہے، اگو کوفہ چند مقام تے باقی رہ گیا۔ شیعہ دی کتاب اندر ساڑیاں تاریخاں دیا کتاباں دے اندر لکھیا کہ 3 شرطاں میرے امام نے رکھیاں۔ پہلی شرط ہے کہ مینوں مدینے مکے واپس جان دے جتھے آیا، میں اپنے روزہ نبی پاک دے اپنے نانے دے روزہ پاک دے باقی دی زندگی گزارا۔ نمبر 2 شرط ہے مینوں کسے اسلامی بارڈر تے جان دیو جتے کفر تے اسلام دی جنگ لگی ہووے، حسین اوتھے کافراں دا مقابلہ کرے، کافر مارے تے کافراں دے کولو زخم کھاوے۔ حضرات تیسری شرط ہے کہ مینوں یزید کول جان دیو، یزید کول جان دیو۔ عمر ابن سعد کوفے پیغام بھیج دے، اوتھے شمر بیٹھے، اوتھے ابن زیاد بیٹھا ہے۔ ابن زیاد نے کہا یار منو انہاں 3 شرطاں وچ ایک شرط دی سمجھ آندی ہے، کیڑی شرط؟ انہیں کہا یار حسین ابن علی فرماندے نے مینوں یزید کول جان دیو۔ چلو انہاں 3 شرطاں جو کہ شرط مان لینے ہاں، رولا بھی ہے وے جھگڑا بھی ہے وے۔ میرے امام نے فرمایا میرا راہ چھڈو، میں دمشق اندر یزید دے کول جاواں، پھر میں جانا تے یزید جانے جو معاملہ ہوئے گا دیکھی جائے گی۔ حضرات حقیقت نو ویکھیا جے، تاریخ پڑھیا جے، توجہ کرنا، میرے امام حسین نو راہ دے دیتا جاندہ، توجہ کری، میرا امام کوفے وال نہیں جاندے، کوفے وال نہیں جاندے جتھے ٹھہرے نے قادسیہ دا مقام ہے، قادسیہ دا مقام اگو شروع ہوندا ہے۔ میرے امام حسین دمشق دی سفر شروع کر دینے، دمشق وال جا رہے نے، کنا سفر تاریخ اندر لکھے ہے، 80 میل دا سفر کر لیا میرے امام نے۔ کوفہ کنے میل تھی؟ 15، زیادہ تو زیادہ میں دسیا جی 15 میل۔ قادسیہ دے مقام تو کوفہ 15 میل رہ گیا۔ حضرات ہن میرے امام نے 80 میل دا سفر کر لیا تے جا کدھر رہے؟ دمشق اندر، جتھے یزید دا تخت حکومت ہے، دار الخلافہ یزید دا۔ میرے امام اس مقام تے جا رہے ہیں، جاؤ تاریخ دیا کتاباں اٹھائیے، اور تاریخ دیا کتاباں دے اندر نقشے موجود نے، کربلا کوفے دے راہ وچ آوندا ہی نہیں۔ حیران ہو گے، میں ممبر رسول تے بیٹھا مسجد اندر، جاؤ کوئی بندہ تاریخ دا مطالعہ کرے، پڑھے، کوئی دسے کہ ایک کربلا کوفے دے راہ وچ، کوفہ کراس کر گئے نے میرے امام کنے میل؟ میں ایک بار دہرا اس واسطے رہا کہ تمہیں یاد ہوئے، 80 میل دا سفر کر چکے نے۔ اگے جا کے کربلا آیا ہے، شمر نے ابن زیاد نو کیا ہے موقع ضائع نہ کر، انج نہ کر، ایتھے بے ایمانی ہوئی۔ پھر اے چونکہ سفر کر دے اس مقام تے پہنچ دینے۔ حضرات توجہ کرنا، 2 تاریخ نو، 3 تاریخ نو، 4 تاریخ نو اس ریتلے میدان دے اندر اذانہ بھی میرے امام دے خاندان دے وچوں کوئی اذانہ کہن والا، کدے شہزادہ علی اکبر اذانہ کہندا ہے، کدے میرے حسین دا عباس اذانہ کہندا ہے، حضرات کدے میرے حسین دا بھتیجا قاسم اذانہ کہندا ہے، کدے کوئی اذان کہہ رہا ہے، کدے کوئی اذان کہہ رہا ہے۔ حضرات اذانہ دین والے میرے حسین دے قافلے دینے، اور اوتے نمازاں دا امام میرا حسین ہے۔ حضرات توجہ کر دے جانا ذرا، امام میرا حسین ہے، نمازاں دا امام میرا حسین ہے، ظہر دا امام میرا حسین ہے، عصر دا امام میرا حسین ہے، مغرب عشاء فجر دا امام میرا حسین ہے۔ نمازاں میرے حسین پہ پڑھ دینے، اور میرے حسین دے مگر اجے چونکہ جنگ دا آغاز نہیں ہویا تے میرے حسین دے مگر میرے حسین دے قافلے دے لوگ بھی نے تے یزید دے لشکر والے بھی، نمازاں میرے حسین مگر۔ اے گل اکبر الہ آبادی نے اپنی تاریخ اندر لکھے ہے، نمازاں کدے مگر پڑھ دے، بولو میرے امام مگر۔ تے ایک دن پھر کہہ ہی چھڑیا میرے امام نے، جدو گل آتا تے پہنچ گئی نا،
میرے امام سلام اللہ علیہ فرماندے نے لوگو کیسے بندے ہو، مخالفت بھی میری کر دے ہو تے نمازاں بھی میرے مگر پڑھ دے ہو، کی کرا کی بیان کرا کی دسا میں کون ہاں؟ میرے امام فرماندے نے لوگو میں نبی دا نواسا نہیں، ہاں حسین دے اندر کوئی شک نہیں، میں نبی دی بیٹی فاطمہ دا بیٹا نہیں، او دا لگتے جگر نور نظر نہیں، میرے بابا دا نام علی المرتضیٰ نہیں، میرے ویر دا نام امام حسن نہیں، سلام اللہ علیہ مجمعین۔ حسین اندر اے دے اندر کڑی شک ہے؟ میرے حسین نے فرمایا میں او حسین نہیں جڑا اپنے نانے دی کمر دے اتے سجدے دی حالت اندر سوار ہویا کرتا، اور میرا نانا سجدہ لمبا کر دیندہ کہ میرا نواسا میرے تے تشریف فرمائے، میرے آقا اپنی نماز لمبی کر لیندے، میں اوئی حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات آئیے ذرا فرمایا میرے حسین نے میں تعارف کروا میں کون میں اوئی حسین نہیں جدے بارے میرے پیغمبر نے فرمایا سی میرا حسین جنت جوانہ دا سردار ہے، ہائے دے اندر کوئی شک نہیں، میں او حسین نہیں جنہوں میرے مصطفیٰ نے اپنی زبان نال فرمایا سی کہ میرا پھل ہے، حسین میرا پھل ہے۔ آندے نے پھلاں دیا ہندیاں کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائن، انہاں پھلاں دی رنگت ویکھ ویکھ کے کئی پئی ہندی دنیا فین، پر دنیا تے دو پھل ہیں انج دے جڑے میرے نبی دا چین، ایک پھل دا نام حسن یارو، دجے پھل دا نام حسین۔ میرے محبوب پیغمبر جناب پیغمبر علیہ السلام دا نواسا، میرے آقا مدنی کریم علیہ السلام دا نواسا ہوئے، انج کر کے ایک دن اپنی بیٹی دے کر دے کولوں دی گزر دینے پہ انہاں بچیاں دیاں رون دیاں آوازاں آ گئیاں، میرے آقا بیتاب ہو جاندے نے، آوازاں دیتیاں بیٹا میرے ساتھی میرے نال میرے صحابی میرے نال بچے کیوں رو رہے نے؟ ابو جی پانی نہیں، پیاس دی وجہ تو میرے اے شہزادے رو رہے نے۔ قصہ مختصر ہے کہ میرے آقا فرماندے نے بیٹا حدیث پاک اندر لکھی ہے اب پردے دے تھلیوں دی میرے بیٹے میرے جوان حوالے کر، میرے شہزادے میرے پھل میرے حوالے کر۔ میرے نبی نے انج کر کے اٹھا کے پہلا امام حسن نو انج اپنے سینے دے برابر بغلہ چ ہاتھ دے کے تے ایتھے میرے نبی دے پیٹ مبارک دے امام حسن دے پیر ٹک جاندے نے، امام حسن دیاں بغلہ دے اندر میرے محبوب دے ہاتھ پاک نے، تے انج کر کے امام حسن دا چہرہ تے میرے پیغمبر دا چہرہ اے دوویں برابر ہو جاندے نے۔ میرے آقا اپنی زبان امام حسن دے منہ وچ پاندے نے تے میرا امام چوسن لگ پیندا ہے، میرا امام چوسن لگ پیندا ہے، روندے روندے میرا امام خاموش ہو گیا۔ اے خاموش ہویا پھر میرے آقا نے جناب امام حسین نو اٹھایا، انج روندے روندے نو اٹھاندے نے، میرے امام حسین دے قدم نبی دے سینے پاک تے، میرے نبی دے ہاتھ پاک امام حسین دیاں بغلہ دے اندر انج کر کے اٹھایا تے اپنے انج کر کے اٹھایا۔ حضرات توجہ کر دے ذرا غور کر دے جانا، اے دو میں میرے پیغمبر دے نواسے نے تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ایک میرا نواسا ہوئے جڑا سینے تو اوپر اپنے نبی دا ہم شکل ہے، ایک نواسا ہوئے جڑا سینے تو نیچے پاؤں تک اپنے نبی دا ہم شکل ہے۔ انج سمجھ لے کہ اے دونے نواسے کھلوتے ہون تے نبی دی شبیر نبی دے ہم شکل بندے نے۔ توجہ کرنا ذرا حضرات توجہ کرنا، غور کر دے جانا۔ اللہ اکبر کبیرہ فرماندے نے جوڑی رل کے کھلوے جے زہرا دی، جوڑی رل کے زہرا دی علی المرتضیٰ دی جوڑی رل کے کھلوے جے زہرا دی، حضرات تنویر نبی دی بن دیئے کنڈ جا کے ویکھے جنوں نہ تو
تصویر نبی دی بن دیئے ماں پاک خدیجہ فاطمہ دی امی جان ماں پاک خدیجہ تے باپ نبی پت حسنین تے شوہر علی جڑے زاویے نال وی ویکھے تطہیر نبی دی بن دیئے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے پاک امام میدان کربلا دے اندر اپنا تعارف ہونا دے سامنے پیش پیا کر دے اوے لینو بھائی مانو میں کون نبی دا کی منن والا حضرات توجہ کرے آجے ذرا جنہ میرے امام حسین نو میدان کربلا دے اندر شہید کیتے ہیں میرا امام حسین بھی نمازی امام حسین دے خاندان تے قافلے والے بھی نمازی تے جڑے شہید بے کر دینے او بھی نمازی حسین بھی نبی دا کلمہ پڑھن والا قاتل بھی نمازی مقتول بھی نمازی قاتل بھی کلمہ نبی دا پڑھن والا قاتل بھی مقتول بھی کلمہ نبی دا پڑھن والا جڑا مقتول ہے وہ بھی قرآن پڑھن والا جڑا قاتل ہے وہ بھی قرآن پڑھن والا۔ حضرات نمازیاں دے اندر فرق ہوندا ہے کئی نماز پڑھن واسطے اوندے نے تے کئی جتیاں چکن اوندے نے نمازیاں وچ فرق ہوندا ہے۔ بولو بھائی مدینے وچ عبداللہ بن ابی بھی میرے مصطفیٰ مگر نماز پڑھن بولو ہوندا سی کہ نہیں ہوندا ہاں جی نمازیاں وچ فرق ہے توجہ کر دے جانا اینا بےمانہ نے میرے امام نو مغالطے دے نال دھوکے نال بلایا تے کربلا دے میدان دے اندر میرے امام نو پھر اے جناب میدان کاردار سجا دیتی جاندی ہے۔ حضرات اس کربلا دے میدان دے اندر اس تپ دی ریت دے اس تپ دے صحرا دے جنگل بیابان دے اندر میرے حسین نال جنگ چھڑا دیتی جاندی ہے پانی بند ہو جاندہ میرے حسین دا میرے حسین تو پہلا میرے حسین دے قربان ہون واسطے میرے علی دے بیٹے حسین دے بھائی او اجازت منگ دینے حسین کو لو اجازت ملیا علی دے بیٹے اپنے ویر حسین تو پہلا قربان ہو جاندے نے پھر جناب علی دے بھائیاں دی اولاد پتیجے آ جاندے نے اجازت منگ دینے اپنے چچا یا اپنے تایا حسین تو پہلا حسین تے قربان ہو جاندے نے پھر اسی طرح میرے حسین دا شہزادہ بڑا علی اکبر آ جاندے بابا جان مینوں بھی اجازت دے آجے اجازت مل دیاں نے میدان کربلا دے اندر شہزادہ علی اکبر بھی شہید ہو جاندہ ہے پھر ایک بھی معصومیت دا تے مظلومیت دا دور ہوندا ہے میرا امام حسین کربلا دی اس تپ دی ریت تے خندی نال لبریز اس ریت جنازے اٹھا رہے نے کتے پراما سے جنازے اٹھا رہے نے کتے پتیجیاں دے اٹھانے پیندے نے کتے اپنے جوان بیٹے شہزادہ علی اکبر دا جنازہ اٹھانا پہ گئے لوگ آنے نے وہ لوگوں اللہ کرے پیو تے او ٹائم نہ آوے کہ پیو نو جوان پتران دے جنازے اٹھانے پہ پھر بھی ویلا ہوندا ہے کہ میرے امام دی گود اندر 6 مہینے آدھا بچہ ہے جنہوں شہزادہ علی اصغر آندے نے ایمی سڑی صفاقی دے نال شہید کر دیتا جاندہ ہے مینوں یزدانی شہید الفاظ یاد ہوندے نے میرا یزدانی شہید فرماندہ ہے قبر نکی جی کڈ حسین قبر نکی جی کڈ حسین شہزادہ علی اصغر نو دفنا دیتا لے او مال کا کچھ بھی رکھیا نہیں پلہ چاڑ کے حسین وخا دیتا تے کون حسین ہے جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین نو رب دا قرآن بھی یاد ہے حسین نو اپنے نانا محمد دیاں گلہ تے وسیطہ بھی یاد نے جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین
جو سب کچھ کھو کے کچھ بھی نہ کھویا وہ حسین آخر اے وقت آ جاندے 10 محرم دا جمعۃ المبارک دا دن اثر دی نماز دا ویلے یک بار بھی حملہ ہوندا تے اس میدان کربلا دے اندر میرے نبی دا شہزادہ جنوں چولی وچ پا کے میرا نبی آپ سنگیا کردا جدیاں خوشبوواں میرا نبی آپ لیندے او میرا نبی دا شہزادہ ننھا معصوم شہید کر دیتا جاندا انا للہ و انا الیہ راجعون حضرات خبر پہنچتی ہے مدینہ پاک دے اندر آخری الفاظ سنے آجے خبر پہنچتی ہے مدینہ پاک دے اندر تے مومنہ دی ماں ہے میرے امام حسین دی نانی ہے نبی پاک دی بیوی ہے جنہ دا نام ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ مدینہ پاک دے اندر خبراں پہنچ دیاں نے ماں جی تواڈے نواسے نو نبی دے نواسے نو میدان کربلا دے اندر بڑی بے صفاقی دے نال بڑی بے دردی دے نال بڑی مظلومیت دے نال شہید کر دیتا گیا ہے ماں سن دیے تے بے ہوش ہو جاندی نواسے دا غم برداشت نہیں ہویا ام سلمہ دے کولو چیخ ماری تے بے ہوش ہو جاندی ہے لوگاں نے پانی دا چھٹا مارے ماں ام سلمہ نو ہوش کرواندے نے تے ماں ام سلمہ دی زبان تو ایک الفاظ نکل ہے مالا اللہ قبورہم اوے میرے نواسے نو مارنا لے ہو اور میرے حسین نو شہید کرنا لے ہو مالا اللہ قبورہم اللہ تواڈیاں قبراں جہنم دی اگ نال بھر دیو بے ایمانو میرے اس نواسے نو کڈے دھوکھے نال بلایا جے تے شہید کر دیندا ماں جی ساروں قطار روندیاں نے آس پاس بھی لوگ سن نے تے روندے نے حضرات کیڑا کلمہ پڑھن والا مسلمان جڑا نبی نال محبت کرن والا ہووے نبی دے نواسے دا ذکر آوے شہادت دا تے اکھاں برسدیاں نے ظلم ہویا تے اخیر اور انتہا دا ظلم ہویا میری ماں فرماندیاں نے اللہ تواڈیاں قبراں جہنم دی اگ دے نال پر جان میرے امام نو شہید کرن والے ہو اور مدینے دے وچوں صدا اٹھ دیے اللہ لعنت کرے اس بندے تے جن نے امام نو شہید کیتا ہے تسی بھی میرے نال مل کے کہو جن نے امام نو شہید کیتا ہے جیڑا امام نو شہید کرن والیاں دے وچ شامل ہے جیڑا شہید کرن والیاں نو مشورہ دین والا ہے اپنی اماں جی دے الفاظ دہراندے ہیں مسجد محمدی علیہ حدیث اندر اعلان کرنا میرے امام نو شہید کرنا لے ہو جاؤ تواڈیاں قبراں اللہ جہنم دے عذاب نال بھر دے وے تے قیامت تک لعنتاں پیندیاں رہن تے پیندیاں رہیاں لانتی نے کمینے دے تے میں ایک گل کہنا کسے نے کیا حسین دے قاتل میں کیا دور نے میرا جملہ لے جا بس گل مکا دیا میں تینو حسین دے قاتل لب دینا تو عثمان دے قاتل لب جتھے کھرا عثمان دے قاتلاں دئی اوتھے حضرت حسین دے قاتلاں جے نہ ملن میں ایتھے ہی ہاں مینوں پوچھ تاریخ دا مطالعہ کر جے عثمان دے قاتل جتھے موجود نے اوتھے علی دے قاتل موجود نے جتھے عثمان تے علی دے قاتل نے اوتھے میرے امام حسن دے قاتل نے جتھے میرے عثمان دے علی تے امام حسن دے قاتل نے اوتھے ہی اہل بیت دے قاتل نے میرے امام حسین دے قاتل نے تے بولو انہاں ساریاں شہیداں نو قتل کرن والیاں تے خدا دی بے شمار لعنت کیا دیو انہاں سا حضرت عمر حضرت عثمان حضرت علی حضرت امام حسن حضرت امام حسین انہاں نو شہید کرن والیاں تے کروڑ لعنت بلکہ بے شمار لعنت کیا دیو انہاں تے بے شمار لعنت بے شمار لعنت ہاں بولو کی ہو گیا لعنت بے شمار لعنت بے شمار
دے صحابہ دے قاتلاں دے اوتے اسی اج بھی لعنت کرنے جب تک زندہ رہاں گے نہ تے لعنت ساڈے والوں جیڑا بھی ہے جن نے بھی شہید کیتا ہے وہ سارے بولو لامتی نے اللہ دے عذاب دے مستحق نے۔ اللہ انشاءاللہ چونکہ ساڈا پیار نبی نالے علی نالے صدیق نالے عمر نالے عثمان نالے امام حسن نالے امام حسین نالے پیارے اماں جی عائشہ صدیقہ نال ماں جی سیدہ فاطمہ دے نال انشاءاللہ اسے پیار وچ مرنا ہے تے جنت وچ انہاں دے نال جانا ہے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ پڑھو بیٹا۔ احباب جماعت اپنی محبتاں اپنا پیار اور اپنی عقیدتاں سابقہ اپنا جڑا تہاڈا ریکارڈ ہے انہوں ملحوظ رکھ دیا ہویا بلکہ ہوں تو یار تمہیں زیادہ کرنا چاہیے تمہیں پتہ ہے جی سارے لوگوں کے گھراں دے بل زیادہ آ رہے ہیں ہاں جی تے بھی دعا کر چھوڑو یار کو رب سانو کو نیک حکمران عطا کر دے لیکن یاد رکھو نیک حکمران ملنا ادو جدو اسی ٹھیک ہوواں گے۔ یہ نبی دا فرمان ہے اسی غلط ہاں ساڈے حکمران بھی غلط نے تے جنی دیر تک اسا غلط رہنا ساڈے حکمران غلط سانو ساڈے تو مسلط اللہ کی طرف عذاب ہے۔ حضرات توجہ اللہ سانو نیک حکمران عطا کر دے جیڑا قوم دا بھلا سوچے ملک دا بھلا سوچے دین دا اسلام دا بھلا سوچے۔ اللہ تمہیں برکت دے اللہ تمہیں جزا دے جے۔ سارے ساتھی جی میں پیار کر دیو رب دے